ماشاءاللہ جی، ایس سائیڈ تے ایہہ مستری صاحب لگے ہوئے نیں گے۔ چلو جی، ایتھوں چک تا اور ایہہ بیک سائیڈ اج دے دن رہ سکدی اے۔ السلام علیکم جی، کی حال چال اے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے جی۔ اج صبح لا دی ساڈے علاقے چ بجلی نہیں سیگی اور فون میرا جیہڑا نا چارجنگ بالکل ختم ہوئی ہوئی سیگی، لیکن آپاں ماشاءاللہ مستریاں کول کم جیہا شروع کروایا اور اج مسجد دے دو دو مستری لگے ہوئے نیں۔ کل اک مستری لگیا ہویا سی، پرسوں اک مستری لگیا ہویا سی، لیکن اج دو دو مستری اور دو دو مزدور ہی لگے ہوئے نیں گے، کیونکہ انکل سلیم نال لگے ہوئے نیں گے اندر مزدوری تے اور نال میں لگیا ہویا آ گیا اور دو باہر مستری لگے ہوئے نیں گے۔ اور مستری دا نام ہی سلیم ہیگا، مزدور دا نام سلیم اور مستری دا نام ہی انکل سلیم ہے۔ پہچان لیا ہونا سی۔ اور ماشاءاللہ ادھر اوہ انکل لگے ہوئے نیں گے اور پلستر دا کم جی تقریباً حالی تے ہن 12 وجے نیں، ہن شروع ہویا۔ اچھا، حسن بھائی کول اسی فیر آ گئے کم کرنے واسطے۔ ہاں۔ تے ایہہ بھائی مبارکاں ہوئے ناصر بھائی۔ جی جی، انشاءاللہ ہن آپاں ادھرلی مسجد دا وی کرنا اے، ادھرلا جلدی جلدی کمپلیٹ کریے اور فیر انشاءاللہ تعالیٰ ادھرلی مسجد دا وی کرنا ہیگا۔ دو دو مستری لائے نیں گے کہ پہلے ایہہ کم مکمل کروائیے اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ جی ادھرلی ساڈے پنڈ والی مسجد ہیگی جیہڑی آپاں تعمیر کروائی سی ماشاءاللہ، فیر اوندا وی جیہڑا نا کم کروانا ہیگا، اس وجہ توں جلدی جلدی ہو جاوے گا۔ اور ایندا جیہا پلستر دا کم ہن شروع ہو گیا تقریباً۔ صبح لا دے میں گوواں دا سارا انتظام کیتا ہیگا، سیمنٹ ایکسٹرا لیا کے رکھیا ہیگا۔ دیکھو، چھ بوریاں لیایا سی، جیندے چوں اک بوری دا صبح مسالہ ہن ہی بنایا ہیگا، جیہڑا اوہ لگا کھڑا اے اوتھے، اور اک بوری دے اندر بنا رہے نیں گے اوہ انکل سلیم، اور تقریباً چار بوریاں پئیاں ہوئیاں۔ انشاءاللہ تعالیٰ ایہہ شام تک امید اے اسی لا جاواں گے۔ ابا گوواں the issue ہیگا، بار بار گوواں کرنیاں پینیاں۔ ایتھوں اتوں تھلے نا ایس جگہ تے وی گو کر کے فیر جیہڑا نا پلستر دا کم ہونا ہیگا۔ لیکن دیکھنے آں انشاءاللہ تعالیٰ جو وی نظام اگے بندا ہیگا، نال نال میں وی ہیلپ کروا رہیا جتنا میرے کول ہو سکدا ہیگا اور کم کر رہیا ماشاءاللہ۔ ریت اپنے کول ایکسٹرا پئی ہیگی، سیمنٹ ایکسٹرا پیا ہیگا۔ بس ہن کم ہی جیویں جتنی تیزی نال ہوندا گیا، اونی جلدی جلدی فیر جیہڑا نا آپاں انشاءاللہ تعالیٰ اگے گوواں کر کے کردے جاواں گے۔ اور اج دے دن امید اے تن سائیڈاں تے کنفرملی آپاں کر جاواں گے، ایہہ سائیڈ اور پرلی سائیڈ اور ایہہ سائیڈ، بیک سائیڈ ایندی رہ جانی ہیگی فیر۔ مستری صاحب نوں مسالہ چاہیدا سیگا، ایہہ ایتھوں یار پھڑا دے جی۔ چلو جی، ایتھوں چک تا اور ایہہ بیک سائیڈ اج دے دن رہ سکدی ہیگی، نہیں تاں پرلی سائیڈ انشاءاللہ تعالیٰ آپاں کمپلیٹ کر جاواں گے اور انشاءاللہ تعالیٰ فیر صبح ہو جاوے گی اور پلستر دا کم مکمل کر کے فیر ایندے دھاراں دا کم ہونا۔ صبح دے دن چ انشاءاللہ تعالیٰ بیک سائیڈ پلستر کر کے نا، اس توں بعد فیر ایہہ دھاراں لانیاں، نکراں بنانیاں نا ونڈو اور دروازے دیاں، اوہ وی انشاءاللہ تعالیٰ فیر بنا لواں گے۔ اور جیہڑا اپنی اوہ ریت پئی اے نا موٹی، اوہ بور والی ریت سیگی اور بور دے وچ نا تہانوں پتہ روڑ وغیرہ آندے نیں، ایڈے ایڈے روڑ ہوندے نیں، پتھراں دے جیہڑے نا ٹکڑے ہوندے نیں، ایہہ کنکریاں، اوہ کنکریاں وی بہت زیادہ نیں اس طرح دی جیہڑیاں ہوندیاں نیں گیاں۔ ایہہ دیکھو، ایہو جی کنکریاں جیہڑیاں نا بہت زیادہ نیں گیاں اس ریت دے وچ، اور اس وجہ توں نا ریت چھاننی پے رہی اے اور گلی ریت ہیگی، چھاننی وی بہت مشکل ہیگی۔ جدوں چھاننے آں گے، چھاننے دے وچ پھس جاندی ہیگی اور بہت ہی مطلب مسئلہ بن رہیا ہیگا اوہناں اگے ریت چھانن ویری۔ ہن آہ مسالہ مکس کر رہیا نا وچ ایندے، جدوں آہ سیمنٹ رلائی دا نا، اودوں تھوڑا بہت مطلب سکی ہو جاندی ہیگی، فیر تھوڑی سوکھی چھنیندی ہیگی۔ نہیں تے اس طرح جیویں آہ دیکھو، آہ سوراخ بند ہوئے پئے نیں سارے، اس طرح وی نکلدی ہی نہیں ہیگی، مطلب ایہو جی ریت ہیگی۔ چلو کرنے آں، اگے چھان ہی لیا اوکھا سوکھا ایویں، ایہہ وی چھان ہی لینا ہیگا سارا۔ اور ایسے طرح مسالہ بنائی جانا، حالانکہ ادھر حالے تک ہن چھاپ لگی، اسی نال نا اک ہور بوری دا مسالہ بنا لیا ہیگا کہ جیویں ہی اوہ اگلا پہلے والی چھاپ جے سانبھ کے ہٹن گے نا، فیر اوہناں نوں ایہہ مسالہ جیہا پرووائیڈ کراں گے کہ ایہہ وی جلدی جلدی جیہڑا نا تسی لائی جاؤ۔ بس ایسے طرح انشاءاللہ تعالیٰ شام تک امید اے کہ تن سائیڈاں جیہڑیاں نا، اپرلی سائیڈ، اورلی سائیڈ اور فرنٹ سائیڈ انشاءاللہ تعالیٰ لازمی کمپلیٹ کر لواں گے۔ باقی دیکھنے آں جو اللہ پاک نوں منظور ہونا ہیگا، کیونکہ تقریباً اگے اسی صبح لا جتنا جلدی کوشش کیتی اتنی لیٹ زیادہ ہو گئی ہیگی، کیونکہ میں صبح رکشے تے لے آندا سی سیمنٹ اور نال ہی میں اوتھوں پھٹے لوڈ کروانے سی ادھرلی مسجد وچوں، لیکن نا پھٹیاں دی جیہڑی مطلب کہ اوہ جتھے رکھے ہوئے سیگے واش روم دی چابی جیہڑی نا اوہ بھائی کول سیگی اور اوہ بھائی جیہڑا نا بہت دور گیا ہویا سیگا۔ اوتھوں فیر اوہنوں آون تے ٹائم لگیا، 2-3 گھنٹیاں چ آیا ہیگا، تے اس توں بعد فیر جیہڑا نا چابی ملی ہیگی، فیر پھٹے کڈھ کے میں موٹر سائیکل تے ایتھے لے کے آیا تے فیر جا کے گوواں کر کے کم جیہڑا نا شروع کیتا ہیگا۔ اور ماشاءاللہ ہن شروع ہو گیا تے انشاءاللہ تعالیٰ کمپلیٹ ہی ہو جاوے گا۔ پہلے میں اور اک مستری سیگا، ہن نال اک مستری اور اک مزدور ایکسٹرا لگ گئے نیں ماشاءاللہ، اور ہن جلدی جلدی نال کم نبڑ جاوے گا۔ ہاں جی، اور اک سٹیپ ہو گیا دیوار دا، تقریباً تن سٹیپ ہونے نیں۔ اتنا تک جیہڑی نا دوبارہ ہن فیر ہووے گی تے فیر اتوں گوواں ساریاں لاہ کے نا تے فیر تیسری واری ایہہ تھلڑا حصہ ہونا ہیگا، کیونکہ ہائٹ بڑی اے نا، ہائٹ زیادہ ہون دی وجہ توں ایتھے زیادہ ٹائم لگ جانا۔ چلو کوئی بات نہیں، ہن گوواں جیہڑیاں نیں ایتھے نیویاں کر کے ایتھے لانیاں نیں گیاں، اتلا حصہ کمپلیٹ کر کے فیر انشاءاللہ تعالیٰ جیہڑا نا تھلوں گوواں لاہ کے کمپلیٹ ہو جاوے گی دیوار۔ ہاں جی، اور نویاں گوواں ہو گئیاں نیں جی تھلے نیویاں ایتھے، اور ایہہ کم جیہڑا شروع کرن لگے نیں ایس سائیڈ تے، اور میں جیہڑا نا ترائی لا لواں، جیہڑا اج کم اج دے دن چ ہونا، اوتھے ترائی لانی ای لانی اے نا۔ ایہہ پیپ ایدھر چل گیا۔ پرلی دیوار نوں پہلے لاواں، اس دیوار نوں وی لانا پانی اور اس دیوار نوں لانا اے۔ تے بالکل سکی کھڑی اورلی سائیڈ توں، تھوڑی بہت کوئی ترائی نکلی ہوئی۔ اس طرح نا اچھے طریقے نال پانی لانا اے ایتھے کھڑا ہو کے۔ اور اتنے ٹائم تک جو مصالحہ باہروں گریا ہویا سی تھلے، اوہ وی اندر رکھ لیا صاف صاف وچوں کڈھ کے، تے نواں وی جیہڑا نا مکس کر کے چھان لینے آں۔ پہلے ترائی میں لاون لگیا سی، لیکن مستری صاحب اپنے حساب نال ہی لا رہے نیں ترائی نا، جیویں اوہناں نوں چاہیدی اے۔ مینوں کہندے، "توں اچھے طریقے نال نہیں لانی ہیگی۔" میں خود لا لینا آ گیا، کیونکہ ہالی تک مصالحہ وغیرہ مکس کر رہے سی نا۔ پہلے والا جیہڑا مطلب کہ تھلے گریا سی، اوہ دوسرا جیہڑا نواں بنانا، اچھی طرح مکس کر کے اس توں بعد فیر جیہڑا نا اگے انشاءاللہ تعالیٰ نواں مصالحہ بنا کے سارا جیہڑا نا کم اگے شروع کرنے آں گے۔ اور ماشاءاللہ دھپ وی ٹائمو ٹائم ہی نکل آ، تقریباً 11:30 بجے اج اینا ساری دھند گر گئی سی، سورج ٹھیک طرح نکل آیا آ گیا۔ اور کل تقریباً 2، 2:30 بجے جیہڑا نا جا کے سورج نکلیا سیگا۔ مطلب اج تاں دھپ ہی نکلی کھڑی، کل تاں دھپ ہی ٹھیک طرح نہیں نکلی سیگی۔ اور ماشاءاللہ ویسے صبح دن ٹائم سردی وی بہت زیادہ سیگی اور ہن جا کے دھپ وی ٹھیک طرح لگ رہی ہیگی اور کم وی ماشاءاللہ کرن میں مزہ آ رہیا ہیگا۔ ٹھیک اے، باقی ہن نا مصالحے پانی پائیے اور اگے کم جیہڑا نا شروع کریے۔ سٹو ایتھے فیر مصالحے پانی، اپرلا تے اورلا فیر لا کے سارا جیہا اکٹھا لانے آں انشاءاللہ۔ ماشاءاللہ جی، کم جیہڑا نا فیر شروع ہو گیا ہیگا۔ تھلے والا حصہ جیہڑا نا دوسرا سٹیپ پیندا اے، کمپلیٹ کرنے آں۔ فیر نا ایہہ تھلے اتر کے گوواں توں ایہہ تیسرا سٹیپ اے، تھلے والا حصہ آ جانا، کمپلیٹ ہو جاوے گا۔ اور دوسرا مستری وی آ گیا۔ آ جاؤ جی گوواں تے، میں باقی ترائی لا لینا انشاءاللہ۔ ہن چکیے جی پیپ، ترائی جیہڑی نا لائی۔ جوڑ اودھرلا، ایہہ اودھرلی بعد لانا، پہلے ایہہ تے کر لواں۔ اینوں اچھی طرح نال جیہڑا نا ترائی لانے آں گے۔ اس طرح اکے جگہ تے میں تاں روکی رکھنا، تاں تاں مستری کہندا تینوں ترائی لانی نہیں آندی۔ اس طرح ایہہ ہوندا ہیگا، پانی ضائع وی نہیں ہوندا اور اچھے طریقے نال نا اک جگہ تر ہو جاندی اے جی، جیویں چاہیدا ہووے۔ چلو جی، ادھر وی کم شروع ہو گیا، دونے مستری لگ گئے نیں ماشاءاللہ۔ اور ادھر وی جیہڑا نا ترائی وی نال نال میں لائی رکھنا آ گیا۔ اوہ دوناں مستریاں نا انکل سلیم وی ڈرامے چ نہ پاواں، میں کیہا کہندے پئے ڈرامے پا دے پانی۔ اوکے ہو گیا۔ چلو جی۔ ہاں جی، اور ماشاءاللہ جی، ترائی اچھی خاصی میں لائی ہیگی، لیکن دیواراں فیر ہی سکیاں سکیاں جیہیاں لگن لگ جاندیاں نیں۔ ہن جدوں پلستر کرن لگے اودوں ہور ترائی لاواں گے۔ باقی ماشاءاللہ ادھر مستری لگے ہوئے نیں گے اس ٹائم جی۔ اوہ کچھ مطلب کہ نا ونڈو والے جیہڑے نا، تاراں وغیرہ لاون لگے آ باہرلی سائیڈ توں۔ باہرلی سائیڈ دا کم ختم ہو جاوے گا نا، فیر رہ جانا ہیگا بھائی صاحب اندرلی سائیڈ توں کوئی تاراں لگن والیاں، اوہ وی مینوں لگدا لاون ہی لگے نیں مستری۔ اک اندر ٹپیا پھردا اوہ دیکھو، اور کمپلیٹ کردے نیں گے، تاراں والا کم وی نال نال نبیڑی جاواں گے۔ اور پلستر اک سائیڈ جیہڑی اے ہوئی کھڑی ہیگی، بس آہ تھلے والا جلدی جلدی بس ہو جانا۔ تے ایہہ تھلے والا جدوں کم کرن گے نا، فیر انکل سلیم دے نال رل کے میں جیہڑا نا ادھرلی سائیڈ دیاں گوواں کر کے ریڈی رکھاں گے کہ جیویں ہی ادھر ختم کرن کم، فیر ادھرلا کم شروع ہو جائے۔ مصالحہ وی ساڈے کول وادھو پیا ادھر بنیا ہویا، چیک کرو ماشاءاللہ۔ ہاں جی، اور ماشاءاللہ جی، اتلی سائیڈ دا کم کمپلیٹ ہو گیا۔ تریجا سٹیپ اے، اس جگہ دے پلستر دا کم شروع ہو گیا ہیگا۔ ماشاءاللہ ادھر جیہڑا نا اک مستری لاتا ہیگا، گوواں دا اچھی طرح سیٹنگ کر رہے نیں گے۔ مستریاں نے کرنی ہیگی بھئی، ساڈے ورگے مزدوراں نوں ٹھیک طرح گو کرنی نہیں آندی، اپنے حساب نال کر لیندے نیں، بعد ساڈے تے نا الزام آوے، اگر اللہ نہ کرے گر وی جاون تاں۔ ہاں جی، گوواں ہی کرن لگے سی، کھانا آ گیا، کھانا کھا لئیے تے اس توں بعد فیر جیہڑا اگے باقی کم کرنے آں۔ ٹائم جی تقریباً 3 وج گئے نیں گے اور پرلی سائیڈ، اک سائیڈ ہی اج دے دن ویسے پلستر کر پائے، کیونکہ لیٹ تھوڑا کم شروع کیتا سی۔ اور انشاءاللہ تعالیٰ ہن جیہڑا نا اک تاں گوواں the issue ہیگا، گوواں بار بار کرنی پیندی، اس وجہ توں مطلب کہ ٹھیک طرح کم نہیں ہو پا رہیا ہیگا۔ اور باقی ادھر مستری صاحب لگے ہوئے نیں گے، اک مستری ادھر لگیا ہویا ترائی لاون نوں، اور اسی جیہڑا نا کولوں مصالحہ بنائیے اک ہور بوری دا، اور اس توں بعد جیہڑا نا فیر انشاءاللہ تعالیٰ ایہہ سائیڈ وی پلستر کرنے۔ اج دن چ دو دیواراں تک کنفرملی ہو جاون گیاں انشاءاللہ۔ ہاں جی، اور میری ڈیوٹی لگ گئی ادھر ترائی تے، میں ترائی کر رہیا ہاں اور مستری دونے جیہڑے نا ماشاءاللہ اس دیوار تے پلستر نوں لگ گئے نیں گے۔ چیک کرو۔ اور نال نال ترائی وی لانے آں گے بھائی صاحب جی، اور ادھرلا پلستر وی ہو جاوے گا۔ ایہہ دیوار تے انشاءاللہ تعالیٰ آپاں کر کے ہی جاواں گے۔ اتوار نوں لگ گئے نا دونے مستری، اوہ ان شاء اللہ تعالیٰ آپاں کر کے جاواں گے۔ اوہدے دو گوواں ہونیاں، پرلی سائیڈ تے تن گوواں ہوئیاں سی کیونکہ ہائٹ کافی سیگی۔ ماشاءاللہ جی، ایس سائیڈ تے ایہہ مستری صاحب لگے ہوئے نیں گے، دوسری سائیڈ تے اپنا مستری ایدھر لگیا ہویا ہیگا، چھاپ نال نال لائی جا رہے نیں۔ اک واری ساری چھاپ اتلی لا کے نا اکٹھا ہی فیر سانبھ لواں گے، زبردست ہو جائے۔ اور مسالہ وی تقریباً اتنا بنیا پیا ہیگا، بس فٹافٹ دتی جائے مسالہ اور ایہہ چھاپ لگدی جاوے گی۔ اور ماشاءاللہ جی چیک کرو، فرنٹ سائیڈ جیہڑا پلستر اتلا اتلا حصہ جیہڑا نا ہو گیا، تھلے والے حصے چ اتنا ٹائم نہیں لگنا ہیگا۔ مسالہ جیہڑا تھلے آ گریا ہیگا، ادلا اندرلا پیا، ایہدے نال ان شاء اللہ تعالیٰ امید ہے کمپلیٹ ہو جاوے گا۔ اور اپرلی سائیڈ مکمل ہو گئی ہوئی ہیگی، اوہ وی دند خانہ ماشاءاللہ چیک کرو، زبردست ہو گیا۔ اوہ داراں جیہڑی نا صبح لاواں گے، کیونکہ ہالی تک اوتھے نا نمی سیگی پانی، نمی دی وجہ توں نا اوہدی کوئی نہیں داراں لائیاں نیں۔ اور تھلے والا حصہ جیہڑا ایہہ والا ہیگا، اگے باہر اٹاں نکلنی، ایہہ آپاں پلستر نہیں کرنا، کیونکہ ایتھے آپاں پرائی پانی تقریباً ایہدے برابر ہی، ایس وجہ توں۔ فیر جدوں چار دیواری کروائی نا، ان شاء اللہ تعالیٰ اودوں فیر اگے ہووے گا۔ اگر اور کوئی اللہ دا نیک بندہ، میرا انکل آنٹی بہن بھائی جیہڑا نا کرنا چاہوے نا مسجد دے نال تعاون، مطلب کہ مسجد دے کم حصہ لینا چاہندا ہووے، تسی میرا تھلے واٹس ایپ نمبر ہیگا، تسی میرے نال رابطہ کر لینا۔ آپاں ان شاء اللہ تعالیٰ اگے ایہہ مسجد دے چھوٹے موٹے رکے ہوئے کم نیں گے، ان شاء اللہ تعالیٰ کمپلیٹ کرواواں گے۔ اور میرا ٹارگٹ ہے ایس مسجد نوں آباد کرنا، جس طرح کہ اپنے پنڈ چ اودھر مسجد آباد کیتی، اوسے طرح ہی۔ اور جی سورج وی غروب ہون لگیا ہیگا اور اپنا اینا کم رہ گیا تھلے والا حصہ۔ اج دے دن چ آپاں اینا کر لئی تاں وی بڑی گل ہیگی، کیونکہ باہر گوواں والا کم سی، اس وجہ توں نا دو دیواراں وی اک دن نے دو مستری کول جاون تے وی بڑی گل ہے۔ اور ان شاء اللہ تعالیٰ صبح آپاں دونے دیواراں ہی کرا لواں گے۔ اج تھوڑا لیٹ کم شروع ہویا سی، صبح بجلی وی نہیں سیگی اس وجہ توں۔ اور صبح ان شاء اللہ تعالیٰ دونے دیواراں ہی پرلی سائیڈ والیاں، اور باقی فیر جیہڑی تاراں وغیرہ لگن والیاں ہوئیاں، ایہہ وی لگوا لواں گے ان شاء اللہ۔ ہاں جی، اور اس سائیڈ تے نا جی آہ تھلے والے حصے دا کم ہیگا، اک مستری کر رہیا ہیگا۔ دوسری سائیڈ تے نا تے اسی گوواں دا کم ہن کرن لگے آں۔ ان شاء اللہ تعالیٰ صبح فرسٹ ٹائم آندے والے فیر جی نا کم شروع ہو جاوے گا۔ اس وجہ توں ایہہ تقریباً 12 وجے تک اسی ان شاء اللہ تعالیٰ کوشش کراں گے کہ دونے سائیڈاں جی کمپلیٹ کر کے اس توں بعد جے محراب دا کم رہندا یا کوئی نا تاراں وغیرہ لانیاں، ان شاء اللہ تعالیٰ فیر اوہ سیکنڈ ٹائم کراں گے۔ کوشش ہووے گی ان شاء اللہ، باقی ہونا اوہی جو اللہ پاک نوں منظور ہونا، کیونکہ اج صبح صبح بجلی کوئی نہیں سی، کی پتہ صبح ہی نہ آوے۔ صبح توں لگ کے ہن تک تقریباً اینا کم کیتا ہے، دو سائیڈاں مستری لگا ہویا، چار بندے آسے تے دو سائیڈاں ہوئیاں نیں، باہرلی باہرلی گوواں دا کم آ۔ ماشاءاللہ جی، چیک کرو ہن کنا پیارا کم ہو گیا ہیگا۔ اور اتنا ہی تقریباً اج دے دن ہویا، پرلی سائیڈ تے گوواں ہو گئیاں نیں۔ ان شاء اللہ تعالیٰ باقی فیر صبح دیکھاں گے۔ اور ہن چھٹی کرن لگے آں گے، اوزار سارے دھو رہے آں گے، نکلن لگے آں۔ Welcome back جی، واپس گھر میں آ گیا سیگا اور مستری صاحب ہوری چھٹی کر کے اوہناں نے دیہاڑی وغیرہ دے دتی سیگی اور میں گھر آندے نال فیر آ کے نہا نو کے جی ہن سمن لگیا سیگا۔ تھکاوٹ بہت زیادہ سارے دن دی، کم وی اج دے دن وچ اتنا زیادہ اسی خاص نہیں کیتا۔ دراصل اوہ گوواں دی وجہ توں نا، گوواں کرن دی وجہ توں کم جیہڑا نا ٹھیک طریقے نال اج نہیں ہو پایا ہیگا۔ گوواں دا کم نہ نا ہوندا، جیویں اک اندر دا کم سیگا تے اج دے دن وچ اسی چاراں سائیڈاں کر دینیاں سیگیاں، لیکن وجہ ایہہ بنی گوواں کرنیاں پئیاں، لاہنیاں پئیاں، اوہ دو مستری لاون دا کوئی فائدہ نہیں ہویا۔ مطلب کہ 6000 روپیہ سانوں دیہاڑی پئی اج دی۔ اگر دیکھیا جاوے اک حساب نال، ویسے تاں 5000 اوہناں نے دتا نا، اگر میری جگہ تے اور کوئی مزدور رکھیا ہوندا تے 6000 روپے دیہاڑی پینی سیگی۔ اور میں تاں مزدوری لیندا نہیں آں، میں تاں بس ایہہ اللہ دے گھر دا کم ہے، ایسے وجہ توں نالو نال کروا رہیا آں گیا۔ اور 5000 روپے فیر وی مطلب جیہڑے آپاں دتے آ نا اودھر، اوہ گئے نیں گے۔ اور 5000 روپیہ آپاں نوں اج پیا، تقریباً اوہ ڈیڑھ اک گز جیہڑی نا پلستر ہون دا۔ لیکن کوئی بات نہیں، ایہہ باہر دا کم سی، تھوڑا مشکل سیگا، ایسے وجہ توں اتنا ہویا۔ ان شاء اللہ تعالیٰ صبح آپاں دیکھنے آں گے، صبح آپاں سارا کم کمپلیٹ کر لینا، جیہڑا پلستر دا باہر دا رہندا نا اور داراں وغیرہ لگن، ان شاء اللہ تعالیٰ صبح کمپلیٹ ہو جان گے۔ دراصل اج کم وی تھوڑا لیٹ شروع ہویا سی، صبح 12 وجے تک تاں بجلی نہیں آئی ہیگی، اور بجلی آئی سیگی، فیر گوواں دا انتظام کردیاں کردیاں سانوں تقریباً 1 وج گیا سی۔ 1 وجے جا کے روٹین نال جیہڑا نا پراپر کم شروع ہو پایا سیگا۔ فیر جا کے اگے جیہڑا نا اسی کم جیہڑا ترتیب نال کیتا۔ اور ایہہ پلستر توں بعد مطلب کہ ونڈو دروازے وغیرہ ان شاء اللہ تعالیٰ لگ جاون گے۔ اور اس توں اگے جیہڑا کم ہیگا، اوہ ہالی تک مطلب کہ کوئی امید نہیں ہیگی۔ اگر میرا کوئی اور بہن بھائی حصہ لینا چاہندا ہووے اس مسجد دے کم دے اندر، جیویں کہ چار دیواری واسطے کوئی تھوڑی بہت اٹاں ہو جاون یا کوئی سیمنٹ دیاں اک دو بوریاں ہو جان، اس طرح کوئی میرا بہن بھائی حصہ لینا چاہندا ہووے، تھلے میرا واٹس ایپ نمبر سی، میرے رابطہ کر لینا۔ ان شاء اللہ تعالیٰ اپنا ٹارگٹ ہے آپاں اس مسجد نوں آباد کرنا ہے اور ایتھوں جیہڑے محلے دار نیں اوہناں لئی آپاں جیہڑا نا آسانی کرنی، کیونکہ اوہناں مسجد مسجد اوتھوں کافی دور پے جاندی اے، اس وجہ توں نا اوہناں بچے ایہہ قرآن پاک دی تعلیم نہیں لے پا رہے نیں گے، اور محلہ وی کافی وڈا اے۔ اس وجہ توں نا میری کوشش ہیگی کہ جتنا جلدی ہو سکے آپاں اس مسجد نوں آباد کریے۔ اوہدا ہالی تک واش روم وغیرہ بنانے نیں گے، ہالی تک کافی کم رہندا ہیگا۔ اور اگر کوئی میرا بھین بھائی، اللہ دا نیک بندہ اس کم دے اندر حصہ لینا چاہندا ہووے تے تھلے میرا نمبر ہیگا، تسی میرا کانٹیکٹ کر لینا۔ انشاءاللہ تعالیٰ آپاں ایہہ باقی کم نیں انشاءاللہ تعالیٰ ایہہ وی سارے مل جل کے کمپلیٹ کرنے نیں۔ میری سیلری آئے گی، جتنا میرے کول ہو سکے انشاءاللہ تعالیٰ میں وی مسجد دے کماں چ حصہ لواں گا۔ جتنا اک ماشاءاللہ اگے میرے کول ہویا اس مسجد دے چ حصہ لیا گیا، اسے طرح انشاءاللہ تعالیٰ اگے ادھر ہی میرے کول جنا ہوندا رہیا، میں تاں مطلب جیویں اوہ پرائی وغیرہ اوتھے ڈلوانی، انشاءاللہ تعالیٰ چھوٹے موٹے جتنا میرے کول کروایا جا سکے، میں انشاءاللہ تعالیٰ کم کرواندا رہواں گا۔ اور میرے بھین بھائیاں نوں چاہیدا ہیگا کہ سارے جیہڑے نا آپاں مل جل کے ایہہ تھوڑا تھوڑا ہی کریے نا، تھوڑے، اوہ کی کہندے نیں، قطرے قطرے دریا بن جاندا ہیگا۔ اور اسے طرح آپاں ماشاءاللہ سارے کم کروا سکنے آں۔ ٹھیک اے، اپنا والا جو ولاگ ایتھے اینڈ کرنے آں۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کرنا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تے اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔ سارے دن دی پہلے تھکاوٹ سی، اتوں بازو ہی درد ہو رہیا ہیگا ولاگ کر کر کے۔ اوکے جی، خدا حافظ۔